علی دا بابا ہے سچا مومن، رکھیا نبوت دا جائیں خیال ہے، اندی محبت نبی تو گھنتے، علی دی عظمت تائیں بے مثال ہے۔ مورخین عرب دسیندن جو اے رسالت ماب نال ہے، جناب عمران دی محبت جگایا دل وچ یو سوال ہے۔ خدا دا محبوب کفر کولوں ڈسا کیویں کھا شکست سکدے، سمجھ نہیں آندی جو کیویں کافر نبی دا تھی سرپرست سکدے۔ سنی گولڑے والے سائیں کیا ہے آکھیا، وڈی شان والا ہے بابا علی دا، حدیثاں روایتاں ایویں پیاں ڈسیندن جو ایمان والا ہے بابا علی دا۔ میرا دل بھی غیور ایویں اکھیندے جو عرفان والا ہے بابا علی دا، رسالت امامت کو چاہتے کھڈائے جائیں او احسان والا ہے بابا علی دا۔ خدا جن کو اپنے نبی دا محافظ بنا ڈیوے، عمران اونکوں اکھیندن، جڑا بائے بسم اللہ دے ہیٹھ نقطہ سجا ڈیوے، عمران اونکوں اکھیندن۔